حق دا انکار کرنے والے، اللہ نال تکبر کرنے والے یہودی، حسد کرنے والے یہودی، اللہ حق باطل دے اندر فرق جان دیا ہویا، حق باطل نو سمجھ دیا ہویا، پھر بھی حق دا انکار کرنے والے، باطل دا ساتھ دینے والے یہودی، دھوکھا دینے والے یہودی، یعنی میرے نبی دے نال جنگاں تے روانہ ہو گئے، اللہ اکبر اللہ، پھر میرے نبی نو چھڑ کے واپس آ گئے۔ اے یہودی بے ایمان، ظلم و ستم کرنے والے، ناجائز مال کھان والے، دھوکے دین والے، حرام خوریاں کرنے والے، اے برائی تو منع نہیں سن کر دے، نیکی دی دعوت نہیں سن دین دے، کافراں نال، مشرکاں نال، بدھ متاں نال، بت پرستاں نال دوستیاں کرنے والے۔ آئیے ذرا غور کیجئے، دین دا مذاق اڑان والے، میرے نبی علیہ السلام نے فرمایا انہاں یہودیاں دی مثال گدے دی طرح مثال ہے۔ پھر رب دے کائنات نے انہاں تے عذاب نازل کیتے، اللہ نے ذلت دا عذاب دیتا، اللہ نے مسکینی دا عذاب دیتا، فقیری دا عذاب دیتا، اللہ دا غضب الہی آ گیا، اللہ دی لعنت دے مستحق بن گئے، قیامت تک اللہ دی پکڑ دے اندر آ گئے۔ اللہ نے دنیا آخرت دے اندر انہاں واسطے ذلت تے رسوائیاں رکھیاں، اللہ نے قیامت والے دن انہاں واسطے عذاب عظیم رکھیا۔ اللہ نے انہاں دا دل پتھر دا بنا دیتا، دل کا دا بنا دیتا، پتھر دا، یعنی اللہ پتھر دے دل تو مراد قرآن پڑھو نا سورۃ القیامہ، اللہ فرماندے نے پتھراں نالوں میں سخت، اللہ پتھراں نالوں فرمایا ہاں پتھراں وچوں پانی نکل آوندا ہے، پتھراں چوں پانی نکل آوندا ہے، پر انہاں بے ایماناں دے دلاں چوں کدی رون نہیں نکلیا۔ اور دل دی سختی ہے نا کہ اللہ دے سامنے دجال نو کھلار رہے نے، نبی پاک نے فرمایا ہر پانی نکلن والی جگہ تک دجال دی حکومت ہوئے گی، دجال اتنیاں طاقتاں دا مالک ہوئے گا، پر اللہ نے حضرت عیسیٰ نو جڑی طاقت دیتی ہوئے گی نا، عیسیٰ علیہ السلام نو لڑنا نہیں پینا، صرف نبی عیسیٰ نو ویکھے گا، صرف ویکھے گا تے پگھلنا شروع ہو جائے گا، اے نبی عیسیٰ نو ویکھے گا تے پگھلنا شروع ہو جائے گا۔ اللہ نے انہاں دے دلاں تے موڑاں لا دتیاں، اللہ نے انہاں نو آپس دے اندر دشمن بنا دیتا۔ اوے مسلمانوں میرے نبی پاک دے دور نو ویکھو، اللہ دے نبی دے دور دے اندر عیسائیاں اتنیاں سازشاں نہیں کیتیاں، کافراں اتنیاں سازشاں نہیں کیتیاں، مشرکاں اتنیاں سازشاں نہیں کیتیاں جنہاں یہودیاں کیتیاں۔ او نبی پاک نو زہر والا گوشت دین والی بی بی کون سی؟ یہودن سی نا، یہودی نبی پاک نو یعنی اپنے اللہ مارن دی پوری کوشش کی تھی، حق سمجھ کے انکار کیتا۔ میرے نبی کو سوال کر دے نہیں یسألونک عن الروح، اللہ دا نبی ہے تو جے اپنے آپ نو نبی کہنے تے دس روح کی چیز ہے۔ اللہ فرماندے نے سونے انہاں نو کہو امر رب، رب دا امر ہے، روح رب دا امر ہے۔ پھر بیت المقدس دے بارے سوال کیتا، پھر آپ کو ذوالقرنین دے بارے سوال کیتا، کیڑا بادشاہ جنہیں پوری دنیا تے حکومت کی تھی۔ جدو سارے سوالاں دے جواب ٹھیک آئے تو نبی پاک پوچھ رہے نے ہاں بھئی اوے تواڈے رب دی قسم ہے دسو میں سچ آکھے، آندے نے بالکل سچ آکھے۔ آخر تے آندے نے تواڈے تے وہی لے کے آنے والا کون ہے؟ نبی پاک فرماندے نے جبریل، جڑا سارے فرشتے نبیاں تے لے کے آندا ہے وہی جبریل ہے۔ آندے نے اسی نہیں پھر ماندے تانوں، اللہ نو کو فرشتہ بدلے ہیں جی، اسی کہیے ساڈے یار نے ساڈے دوست نے، اللہ پھر غلط کہیں دے۔ اللہ فرماندے نے قل من کان عدوا لجبریل، اور جڑا جبریل دا دشمن ہے اللہ دا دشمن ہے۔ ایک دن نبی پاک جبریل نو کہیں دے نا، تو انہوں دسی نا جبریل دی سیرت، جبریل نو کہیں دے جبریل تو یار روز آ جایا کر، بہ کے گلاں باتاں کریا کریے۔ فرمایا اللہ کہیں دے نے جبریل نبی پاک نو دس کہ میں اپنی مرضی تو بغیر پر بھی نہیں ہلا سکتا۔
میں فرشتیاں دا سردار ہاں تے میری جسامت اتنی بڑی ہے کہ میرے موڈیاں تے پوری کائنات آ جاوے، پوری کائنات۔ میرا ایک پر مشرق تک، دوجا مغرب تک، تے 600 پر نے میرے۔ میں ایڈا وڈا ہاں پر میں اپنا پر اللہ دی مرضی تو بغیر نہیں ہلا سکتا۔ اے آندے نے فرشتہ بدل لے، میرے نبی فرماتے نے میں تے اللہ دا غلام بندہ ہاں، میں تے اللہ دا غلام بندہ ہاں، میریاں کی جرتاں نے فرشتہ بدل لواں۔ اوے مسلمانوں، کعب بن اشرف یہودی میرے نبی دیاں بیلیاں قتل کیتا، اللہ اکبر اللہ۔ اور تسی جان دے ہو ابو رافع یہودی میرے نبی دیاں بیلیاں قتل کیتا، میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو، مدینے دے خلاف سب تو بہتیاں سازشاں کرنے والے۔ خیبر دا قلعہ، خیبر دا قلعہ فتح کرنے والے کون نے؟ حضرت علی۔ اچھی بولو کون نے؟ جنہوں پیارے اپنی زبان تو بولو کون ہے؟ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ۔ انہا یہودیاں دا قلعہ کما کرنے والے آئیے ذرا غور کیجئے، میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو، اے بیت المقدس ہے، اے بیت المقدس جنہوں یروشلم بھی کیا جاندے، جنہوں اللہ بھی کیا جاندے، جنہوں بیت المقدس مسجد اقصی بھی کیا جاندے، اس دی طرف سفر کرنا، اس دی طرف رحلت اختیار کرنا، اس دی طرف جانا اللہ دی قسم ہے، میرے نبی دے یاراں دی سنت ہے، بڑے بڑے رب دے ولیاں دی سنت ہے، اے مسجد اقصی دی طرف جانا، بیت المقدس دی طرف جانا۔ ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ سپاہ سالار نے، حضرت عمر آ رہے نے، میرے عمر دے نال غلام ہے، اس غلام دا نام ہے بلال۔ کی نام ہے؟ بلال۔